بسم الله الرحمن الرحيم. عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما.
قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبون 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخير ترهبون به عدو الله وعدوكم وآخرين من دونهم لا تعلمونهم الله يعلمهم وما تنفقوا من شيء في سبيل الله يوفى إليكم وأنتم لا تظلمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں۔ کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں۔ ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو آیات کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ انہاں دونوں آیات دے اندر اللہ رب العالمین نے جہاد دا ذکر فرمایا۔ اللہ پاک سورۃ الانفال آیت نمبر 65 دے اندر اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مخاطب کر کے اعلان فرما دے نے، آقا علیہ السلام نے فرمایا یا ایہا النبی، اے میرے نبی، حرز المؤمنین علی القتال، مومنین نو
جہاد تے قتال تے ترغیب دلاؤ. ایکم منکم عشرون صابرون یغلبوا. اللہ رب العالمین فرما دے نے اگر تاڑے اندروں 20 مومن ایسے جڑے صبر کرنے والے ہوں گے، یغلبونا او غالب آ جان گے، مئتین 200 کافراں تے، وَإِيَّكُمْ مِنْكُمْ مِئَةً اور اگر تاڑے اندروں 100 مومن صبر کرنے والے ہمت والے جنگ دے میدان دے اندر آ جان، یغلبون الفا تے اللہ رب العالمین فرمان دے نے کہ 1000 کافر تے پاری غالب آ جان گے. الذین کفروا وہ لوگ جنہاں نے کفر کیتا، بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَفْقَهُونَ اللہ رب العالمین فرمان دے نے یہ قوم جڑی ہے یہ سمجھ نہیں سکتی اللہ پاک مومن نو کس قدر طاقت عطا فرمان دے نے، مومن نو کس قدر اللہ پاک نے مضبوطی عطا فرمائی ہے. موجودہ ملکی صورتحال، موجودہ ملک پاکستان دے اندر جنگی حالت دے اندر جڑے ایام گزر رہے نے، دشمن ملک پاکستان تے مسلسل حملے دی کوشش دے اندر ہے. ہندوستان اور اس دی جنگ دے حوالے دے نال میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں پشین گوئیاں آقا علیہ الصلوۃ والسلام نے جو احادیث بیان فرمائیاں نے انہاں احادیث نو مد نظر رکھ دیا ہویا اور میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہندوستان دے جنگ دے متعلق جڑی پشین گوئی کیتی ہے اس دے متعلق ذکر کراںگا. دعا ہے اللہ رب العالمین حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمان. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دے نے، مستدرک علی الصحیحین دے اندر حدیث نقل ہے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دے نے آقا علیہ الصلوۃ والسلام نو اہدا ملک الہند الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرتن فیہا زنجبیل. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے ہندوستان دے بادشاہ نے الہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرتن آقا علیہ السلام نو تحفے دے اندر ایک برتن پیش کیتا. آقا علیہ السلام نے ایک برتن دا تحفہ پیش کیتا. فیہا زنجبیل اس برتن دے اندر ادرک دے چند ٹکڑے آقا علیہ السلام دی خدمت دے اندر پیش کیتے گئے. آقا علیہ السلام دے پیارے صحابین حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دینے فَأَطْعَمَ أَصْحَابَهُ قِطَعَةً آقا علیہ السلام نے ادرک دے چھوٹے چھوٹے ٹکڑے صحابہ کرام دے درمیان تقسیم کیتے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے وَأَطْعَمَنِي مِنْهُ مِنْهَا قِطْعَةً آقا علیہ السلام نے ادرک دا ایک چھوٹا جا ٹکڑا مینوں بھی دیتا. حضرت ابو سعید فرما دینے اے ادرک دا چھوٹا جا ٹکڑا میرے حصے دے اندر آیا. اس حدیث نو بیان کرن دا
مقصد یہ ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر، آقا علیہ الصلوۃ والسلام دے زمانے دے اندر آج تو 1400 سال 1450 سال قبل ہندوستان دا علاقہ موجود ہے۔ اور دوسری حدیث دے اندر جڑی مسند احمد دے اندر روایت نقل ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے فرماندے نے، وعدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدثنی خلیل الصادق، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، مینوں حدیث بیان کیتے خلیل الصادق جڑے میرے سچے دوست نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو ہریرہ نو ایک حدیث بیان فرمائی، انہو قال یکون فی هذه الامت بعث الى السند والہند۔ حضرت ابو ہریرہ فرماندے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے ابو ہریرہ میری امت دے اندروں ایک گروہ ایسا ہوئے گا جیڑا سندھ دے اندر اور ہند دے اندر جیڑا ہے جہاد کرے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ہند دے اندر جہاد کرنے والے گروہ دی فضیلت کو اس قدر بیان فرمایا، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، فَإِنْ أَنَا أَدْرَكْتُهُ فَاسْتَشْهَدْتُ فَذَلِكَ وَإِنْ أَنَا رَجَعْتُ وَأَنَا أَبُو هُرَيْرَةَ الْمُحَرَّرُ كَالْفِتْنَةِ مِنَ النَّارِ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میری امت دے اندروں جیڑا گروہ ہندوستان دے اندر جہاد کرے گا، جہاد بے شمار جگہ تے کیتا گیا، محبوب پیغمبر دے صحابہ نے بے شمار علاقیاں دے اندر جہاد اور قتال کیتا، جنگ بدر دا موقع ہوئے، جنگ احد دا موقع ہوئے، کسی بھی غزوہ دا موقع ہوئے، صحابہ کرام نے اپنی جانہ دا نذرانہ پیش کیتا۔ ایک شہید اس دا مقام اور مطوع انہا ہے، میرے محبوب پیغمبر فرماندے نے، اس شہید دا خون دا قطرہ زمین تے باب دے اندر گردا ہے، اللہ پاک اس شہید نو جنت دے اندر اس دا محل دکھا دیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، شہید نو مردہ نہ کہو، شہید بلکہ اللہ دے عرش دے نیچے سبز رنگ دے پرندیاں دے اندر زندہ موجود نے، اور قیامت تک یہ شہید زندہ رہیں گے۔ اللہ پاک نے شہداء نو بڑا مقام عطا فرمایا، لیکن آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، جیڑا بندہ ہندوستان دے اندر جہاد کرے گا یہ سب تو فضیلت والا جہاد ہوئے گا، جیڑا ہندوستان دے اندر غزوہ ہند دے اندر شہادت پائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، ایک کائنات دا بہترین شہید ہوئے گا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے، جس وقت میں اے حدیث سنی، آقا علیہ الصلوۃ والسلام دا اے فرمان سنیا، جیڑا بندہ غزوہ ہند دے اندر شامل ہوئے گا وہ کائنات دا بہترین مجاہد ہوئے گا، جیڑا بندہ غزوہ ہند دے اندر شہادت دے رتبے نو فائز ہوئے گا وہ بندہ قیامت والے دن سب تو بہترین شہداء دے اندر اٹھایا جائے گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، فَإِنْ أَنَا أَدْرَكْتُهُ، آقا علیہ الصلوۃ والسلام دی اس حدیث نو سن کے میں اللہ دے پاک پیغمبر نو فرمایا، اے اللہ دے پیغمبر میں چاہنا کہ اگر میری زندگی دے اندر غزوہ ہند آ جائے، اے اللہ دے پیغمبر جی میں اس غزوے دے اندر شامل ہو جاواں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمایا
فرمان لگے اے ابو ہریرہ فَإِنْ أَدْرَكْتُهَا أَنْفَقَ فِيهَا نَفْسِي وَمَالِي۔ آقا علیہ السلام فرماندے نے اے ابو ہریرہ اگر تیری زندگی دے اندر غزوہ ہند آ جائے، ہندوستان دے نال جنگ آ جائے، اگر تو اس جنگ دے اندر شہید کر دیتا جائے، کائنات دا سب تو اچھا شہید ہوئے گا، اور اگر بچ جائے وَأَنَا أَبُو هُرَيْرَةَ الْمُحَرَّرُ۔ آقا فرمان دے نے ابو ہریرہ اگر اس جنگ دے اندر فتح نو حاصل کر کے تو واپس آ جائے کہ سب تو بہترین جڑا آزاد غازی ہوئے گا قد اعتق من النار، اور اللہ پاک غزوہ ہند دے اندر شامل ہون والیاں جہنم دی آگ تو آزادی عطا فرما دیں گے۔ غزوہ ہند دے اندر جڑا بندہ شامل ہوئے گا اللہ پاک اس دی شہادت نو سارے شہیداں تو زیادہ فضائل عطا فرمان گے، اور 5 احادیث ایسیاں جڑیاں میرے محبوب پیغمبر نے غزوہ ہند متعلق ذکر فرمائیا، اور یہ 5 حدیثیاں مختلف کتاباں دے اندر ذکر نے، اور مختلف صحابہ کرام نے ان احادیث کو ذکر فرمایا۔ سب تو پہلی حدیث سنن الکبریٰ دے اندر میرے محبوب پیغمبر نے جیڑی بیان فرمائی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے وعدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک حدیث کے اندر وعدنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے آقا علیہ السلام نے میرے نال وعدہ فرمایا۔ دوسری حدیث کے اندر مختلف صحابہ کرام جماعتہ سیگا بولیا وعدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام نے وعدہ کیتا، وعدہ کس بات دا کیتا؟ غزوۃ الہند، غزوہ ہند متعلق فَإِنْ أَدْرَكْتُهَا أُنْفِقَ فِيهَا نَفْسِي وَمَالِي فَإِنْ أُقْتَلْ كُنْتُ مِنْ أَفْضَلِ الشُّهَدَاءِ وَإِنْ أَرْجَعَ۔ آقا علیہ السلام نے وعدہ فرمایا غزوۃ الہند، جڑا بندہ غزوہ ہند اندر ہندوستان دے غزوہ دے اندر شامل ہوئے گا فَإِنْ أَدْرَكْتُهَا أَنْفِقَ، وہ بندہ جڑا اس غزوہ دے اندر اپنے مال نو خرچ کرے گا فَإِنْ أَدْرَكْتُهَا أُنْفِقَ، جڑا بندہ اس جہاد دے اندر، جڑا بندہ غزوہ ہند دے اندر اپنے مال نو اللہ دے راستے دے اندر خرچ کرے گا وَمَالِي، جڑا بندہ اپنے مال نو خرچ کرے گا فیہا نفسی، اپنی جان دا نذرانہ غزوہ ہند اندر پیش کرے گا فَإِنْ اُقْتَلِ، اگر اے جان ایدی چلی جائے گی، اے شہید ہو جائے گا غزوہ ہند اندر، اگر ایدی جان چلی جائے گی، آقا علیہ السلام فرما دینے کنت من افضل الشہداء، ایک کائنات دے اندر جتنے میں شہداء موجود نے انہاں ساریاں شہیداں تو افضل ہوئے گا، کائنات دے اندر جتنے بھی شہید موجود نے افضل الشہداء، اور شہیدان دے اندروں سب تو زیادہ فضیلت والا ہے حضرت ابو ہریرہ فرمان دینے اللہ دے پیغمبر جی وَإِنْ اِرْجِعَ، اے اللہ دے پیغمبر جی اگر اس غزوہ دے اندر سانو فتح مل جاندی ہے، اسی اس غزوہ دے اندر شریک ہونے سانو فتح مل جاندی ہے، وَإِنْ اِرْجِعَ، اگر اسی واپس لوٹ آ جانے آقا علیہ السلام فرما
فرماندے نے فَإِنَّ أَبَا هُرَيْرَةَ المحرر، اگر تو صحیح سلامت غازی بن کے واپس لوٹ آنا ہے تے کائنات دے سب تو افضل غازیاں دے اندر تیرا شمار ہو جائے گا۔ مال غزوہ ہند دے اندر جڑا خرچ کیتا جائے گا، کائنات دے اندر خرچ کرنے والے سارے مال نالو زیادہ فضیلت والا او مال ہے جڑا بندہ غزوہ ہند دے اندر اپنی جان نو شہادت دے رتبے تے فائز کر دائے، جام شہادت نو نوش کر دائے، اے دی شہادت کائنات دی ساری شہادتاں کو فضیلت والی ہے، اور جیڑا زندہ غازی بن کے واپس لوٹے گا یہ غازیاں دے اندر سب تو زیادہ فضیلت والا ہے۔ حضرت ثوبان رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دے نے کیا علیہ السلام نے فرمایا میری امت دے اندر دو گروہ ایسے نے جڑے فضیلت والے نے جنہاں نو اللہ پاک نے سب تو زیادہ کائنات دے اندر فضیلت عطا فرمائی ہے۔ کائنات دے اندر رتبیاں دے اعتبار نہ دیکھا جائے، اللہ پاک نے نبیاں دا رتبہ بلند بنایا، اللہ پاک نے ربیاں نو بلند مقام عطا فرمایا۔ پھر اگر نبیاں دے اندروں دیکھا جائے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کائنات دے اندر سب تو زیادہ فضیلت عطا فرمائی۔ نبیاں تو بعد اللہ پاک نے محبوب پیغمبر دے صحاب دا ذکر فرمایا، نبیاں تو بعد سب تو زیادہ فضیلت والے میرے محبوب پیغمبر دے ساتھی صحابی نے، صحابہ تو بعد تابعین نے، تابعین تو بعد تبع تابعین نے، تبع تابعین تو بعد ائمہ دین نے، ائمہ دین تو بعد اللہ دی دین دی دعوت دین والے لوگ موجود نے۔ لیکن انہاں ساریاں دے اندروں اللہ پاک نے غزوہ ہند دے اندر شہادت حاصل کرنے والا، اپنا مال خرچ کرنے والا، غازی بن کے واپس لوٹن والا، یہ سب تو زیادہ فضیلت والے ذکر فرمائے نے۔ حضرت ثوبان فرما دے رہے آقا علیہ السلام نے فرمایا میری امت دے اندر دو گروہ ایسے ہوں گے جنہاں نو اللہ پاک نے بہت زیادہ فضیلت عطا فرمائی ہے۔ اے اللہ دے پیغمبر جی او دو قسم دے لوگ کیڑے نے؟ اے اللہ دے پیغمبر جی اس امت دے اندروں او دو گروہ کیڑے نے؟ آقا علیہ السلام فرما دے نے میری امت دے اندروں پہلا گروہ او ہوئے گا جڑا ہندوستان دے اندر جہاد کرن والا ہوئے گا، غزوہ ہند دے اندر شامل ہون والا ہوئے گا، یہ غزوہ ہند دے اندر اپنے مال دے نال شامل ہوئے گا، یہ غزوہ ہند دے اندر اپنی جان دے نال اپنی جان دا نذرانہ پیش کر کے شامل ہوئے گا۔ یہ کائنات دے اندر افضل ترین لوگ ہوں گے۔ اور دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا جڑے لوگ غزوہ ہند نو ہندوستان نو فتح کر کے واپس جا کے حضرت عیسیٰ دے نال مل کے پوری کائنات تے اسلام دا بول بالا فرمان گے۔ یہ دو گروہ امت دے اندروں بڑی فضیلت والے نے۔ اور آئیے اس تو اگلی حدیث جیڑی ہے حضرت کعب رضی اللہ تعالی عنہ بیان فرما دے نے آقا علیہ السلام نے فرمایا بیت المقدس دا بادشاہ ہندوستان دی طرف اپنا لشکر بھیجے گا جیڑا مسلمانہ دے مد مقابل آئے گا۔ نبی صلی اللہ علیہ وسلم دا 1450 سال پہلے اس بات کو بیان فرمانا کہ بیت المقدس اس موجودہ وقت دے اندر فلسطین دے اندر اسرائیل دی حکومت ہے۔ اور سب تو بڑی بات پوری دنیا دے اندر بے شمار ممالک موجود نے جنہ دے اندروں 57 ممالک 57 اسلامی ریاستاں نے۔ انہا 57 اسلامی ریاستاں دے اندروں واحد ملک پاکستان ایسا ملک ہے جڑا دین اسلام دی بنیاد تے کلمے دی بنیاد تے مارز وجود دے اندر آیا۔
اور اگر کفار یہود و نصارہ دے اندر دیکھا جائے تے اسرائیل واحد ایسا ملک ہے جڑا مذہب دے نام تے بنیا، اور حقیقی جنگ جڑی ہے انہاں دونوں مذہب دے نام تے بنے ملک پاکستان اور اسرائیل دے درمیان ہوئے گی، بالواسطہ یا بلا واسطہ جڑا یہ جنگ دے اندر دونوں ملک غزوہ ہند دے اندر شامل ہوں گے۔ کل یہ خبراں دے اندر اسرائیلی ساخت ڈرون جڑے نے انہاں دے نال ملک پاکستان تے حملہ کیتا جا رہا ہے، اور محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت کعب بن احبار رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث سے راوی نے فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا، بیت المقدس دا بادشاہ ہندوستان دی طرف اپنا لشکر روانہ کرے گا، ادھر مجاہدین ہندی سرزمین نو پمال کر دیا ہویا، ہندوستان دے اندر فتح حاصل کر دیا ہویا، ہندو بادشاہ نو بیڑیاں دے اندر جکڑ کے فلسطین دا رخ کر لیں گے۔ یہ ساری احادیث اس جنگ دا سارا پس منظر جڑا ہے میرے محبوب پیغمبر نے آج تو 1450 سال پہلے ذکر فرما دیتا، اور آقا علیہ السلام نے غزوہ ہند دی جڑی فضیلت کو بیان فرمایا۔ آقا علیہ السلام نے بار بار اس بات کو ذکر فرمایا۔ حضرت صفوان بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دینے آقا علیہ السلام نے فرمایا، میری امت دا ایک گروہ ہندوستان دے اندر جہاد کرے گا، اگر شہادت دے رتبے نو پا لے گا، کائنات دے اندر سب تو زیادہ فضیلت والی شہادت ہوئے گی۔ ہر حدیث دے اندر میرے محبوب پیغمبر نے انسان دے مال دا ذکر فرمایا، انسانی جان دا ذکر فرمایا، جڑا مال غزوہ ہند دے اندر خرچ ہوئے گا سب تو زیادہ فضیلت والا ہوئے گا، جڑی جان غزوہ ہند دے اندر شہید کر دیتی جائے گی وہ جان سب تو زیادہ فضیلت والی ہوئے گی اور سب تو زیادہ فضیلت والی شہادت ہوئے گی، اور جڑے زندہ باقی بچ جان گے وہ سب تو بہترین غازی ہوں گے۔ آقا علیہ السلام نے غزوہ ہند اندر شہید ہونے والیاں نو حدیث دی اندر کیڑے الفاظ دے نال ذکر فرمایا۔ آقا علیہ السلام فرما دینے جڑے غزوہ ہند دے اندر شہید ہون گے، افضل الشہداء، آقا علیہ السلام نے فرمایا فضیلت والے شہید ہون گے، خیر الشہداء، سب تو بہترین شہداء جڑے نے اے غزوہ ہند اندر شہید ہونے والے ہوں گے۔ ہندوستان دی جنگ اے لازم ہے، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دے دور تو اے جنگ دا آغاز ہو چکا ہے، اور قیامت دیاں دیواراں تک جدوں ہندوستان نو فتح کر کے اے دے بادشاہ نو اے دے صدر اور موجودہ وزیر اعظم نو گرفتار کر کے حضرت عیسیٰ علیہ السلام دی خدمت دے اندر جدوں تک پیش نہیں کیتا جائے گا ادوں تک ہندوستان دی جنگ جاری رہے گی، اور اس جنگ دا آغاز حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور تو آغاز کیتا گیا۔ حضرت عثمان غنی دے دور دے اندر غزوہ ہند واسطے جاسوسی کیتی گئی، لیکن جنگ دی نوبت نہ آئی۔ حضرت علی المرتضیٰ دے دور خلافت دے اندر حضرت حارث بن مرہ رضی اللہ تعالی عنہ نے جہاد کرتے ہوئے غزوہ ہند دے اندر شرکت کی تھی۔ اسی طرح حضرت محلب بن ابی صفرہ نے 44 ہجری دے اندر حضرت امیر معاویہ نو غزوہ ہند واسطے بھیجیا۔ زیاد بن ابی، عبد الرحمن بن ربیعہ، حجاج بن یوسف 86 ہجری دے اندر محمد ہارون نو، اور 93 ہجری دے اندر محمد بن قاسم نے 17 سال دی عمر دے اندر غزوہ ہند دے اندر شمولیت اختیار کی تھی۔ اسی طرح سلطان محمود غزنوی نے اپنے آپ نو غزوہ ہند اپنے جسم تے غزوہ ہند نو فرض کر لیا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی احادیث کو سن کے صحابہ کرام غزوہ ہند دی تیاری دے اندر موجود نے،
جنگ بدر دا اپنا مقام ہے. جنگ بدر دے اندر جڑے 313 صحابہ کرام موجود سن جنہاں نے غزوہ بدر دے اندر شرکت کی تھی، اللہ پاک نے انہاں دے پہلے اور بعد والے آن والے سارے گناہاں نو معاف کر دیتا. لیکن جڑے غزوہ ہند دے اندر شامل ہوں گے میرے محبوب پیغمبر نے سب تو زیادہ فضیلت والے ذکر فرمائے. غزوہ ہند یہ لازم ہے، اس کے اندر شہادتاں بھی ہوں گیاں، لوگ اپنے مال نو بھی خرچ کرن گے، لیکن یاد رکھو غزوہ ہند دے اندر شامل ہون والی انسان دی جان ہوئے، انسان دا مال ہوئے. میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے مال اور جان سب تو زیادہ فضیلت والے نے. دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم.